سپارہ کریم رب دا اعلان سنو قرآن پر ہاتھ رے مومن دی نشانی ہے مومن قرآن سن دے پردے خوش تھی دے اور نوجوانوں شلط دیا جوانیاں سلامت ہوئے اللہ دا قرآن کیا فرمے دے فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ اکبر میرے پاک نبی دے غلاموں رب فرمائے محبوب تو سینے کو فرما دو اعلان کر دو نسا دو جو میں رب العالمین اے جرا شان والا جو عزت دیون والا میں اللہ ذلت دیون والا میں اللہ زندگی دیون والا اللہ موت دیون والا اللہ او دی مرضی کئی کو بچپن سنبھالے او دی مرضی کئی کو جوانی وچ سنبھالے او دی مرضی کئی کو بڑھے پہ وچ سڑ گنے او کئی دا بتا نہیں او کئی دا پابند نہیں او دے فیصلے کو تراس کرن دا اختیار کئی کو کہنی حضور دے غلاموں او رب جڑا تمام ملکہ دے بادشاہت رکھ دے قدرت رکھ دے حضور دے غلاموں کریم رب العالمین نے یہ حکم دیتے فرمایا اے ایمان والو میں اللہ دا ذکر کرو اور بہت زیادہ کرو کثیر تعداد کرو رب نے خطاب فرمائے مومنہ کو آؤ قرآن دے نام سپارے کنے پوچھتے ہیں اے رب دا قرآن تو دسا مومن کے کوہ دن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آج میرا بھی دل چاہتے میں کوشش کریں جو زیادہ تو زیادہ تو قرآن سناوا جو قرآن دی برکت دے نال میرے ویر دی قبر ٹھڑک ہوئے حضور علیہ السلام دے غلاموں سنو رب دا قرآن اللہ رب العالمین مومنہ دیا نشانیاں بیان کی دیا ناوہ سپارہ سورة الانفال فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون اللہ دا قرآن فرمائے لوگوں مومن دی پہلی نشانی ہے مومن کو آدر مومن دی علامت ہے مومن دی پہچان ہے یہی پہچان ہے فرمایا اذا ذکر اللہ وجلت قلوبهم جدر مومنہ دے سامنے میں اللہ دا ذکر کیتا بننے میری تعریف کیتی بننے میرا شان پڑیا بننے میرا ذکر کیتا بننے مومن دی پہلی نشانی ہے وجلت قلوبهم ادا دل ٹھار پو دے سبحان اللہ سبحان ادا جو ایک وارے ٹھر دے پہ سبحان اللہ پر چہرے دی رونق بیٹھا دے دا ماشاءاللہ بڑی محبت نال بیٹھے سن لے ہو کیا بات ہے کوئی سماعتاں دی فرمایا مومن دی پہلی نشانی یہ ہے جنہاں انہاں دے سامنے میرا ذکر کیتا ونجے انہاں دے دل ٹھر فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا فرمایا
مومن دی بئی نشانی ہے گے جدن انہاں دے سامنے میرے قرآن دیا آیتاں دی تلاوت کیتی انہیں سادتہم ایمانا فرمایا انہاں دا ایمان ودوے نے انہاں دے ایمان جیسا فتھی نے انہاں دے ایمان کو قوت مل دیئے طاقت مل دیئے اللہ اکبر مومن دی بئی نشانی کیا ہے اللہ دا قرآن دے وعلا ربکم یتوکلون فرمایا مومن دی بئی نشانی ہے وہ ہر ویلے میں اللہ دی ذات تے توکل رکھ دے یقین رکھ دے وہ کو پتہ ہے میں چیدہ رہ گیوں اللہ میں کو رزق دے ہونے یہ مر گیوں تو میرا اپنا نصیب فرمایا مومن دی علامت ہے ادا توکل اللہ دی ذات تے ہونے یقین اللہ دی ذات تے ہونے اگو مومن دی بئی نشانی سنو قرآن کیا دے فرمایا الذین یقیمون الصلاة ومما رزقناهم ينفقون جی بسم اللہ جی میں تسا ٹھر دے پیوں ایویں جناب والا مرحوم دی روح ٹھر دی پیوں سی حضور دے غلامو اللہ دا قرآن دے بھائی ملک ساجد صاحب سلامت ہو بھائی افضل صاحب بھائی اسلام صاحب اللہ دا قرآن دے مومن دی بھائی نشانی ہے گے الذین یقیمون الصلاة نماز قائم کریں دے ومما رزقناہم ينفقون میرے دیتے ہوئے رزق وچوں خرچ کریں دے سبحان اللہ سبحان مومن دی نشانی فرمائے نماز بھی آہن نماز دا نا آگے میں ہولی ہولی سر حلا ہوچا ہے نماز دا آوے نا تا والا کیمڑ پائے میں دینا اللہ ساکو پانچ وقت دا نمازی بڑھا ایسے اللہ اکبر فرمائے نماز قائم کریں دے اور جناب والا دیتے ہوئے رزق وچو خرچ کریں اے بھی مومن دی نشانی ہے جڑے ویلے اللہ دا ذکر آوے یا رب دے یار دا ذکر آوے مومن خوش تھی دے مومن ٹھرن لگوے دے حضور دے غلاموں والہی واسطے میں پڑھنا چاہنا بھئی عبدالغفور سے توجہ ہوئے نبی دا دیوانہ کیا دے دل ٹھر ہوئے دے عبدار دا آوے چکنا سرکار دا دل ٹھر ہوئے دے عبدار دا آوے چکنا سرکار دا اللہ اکبر اللہ راضی ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت میدان دا حکم کیا میں گل محبت دی پیا کرینا گل اللہ رب العالمین دے پاک حبیب دے نال پیار دی پیا کرینا حضور دے غلاموں اے مومن دیا نشانیاں مومن دیا علامتیں مومن آدھے بھی حکم جڑا اللہ دی فرما برداری کرے رسول اللہ دی فرما برداری کرے اگر رب العالمین دی ذات نال صرف پیار تے گل
مکونیا اللہ قرآن چے جملہ کرینا فرماوے اکیڑا فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد رسول دے میرا حبیب دے میرا محبوب دے او کو گھن گنو او دے تے عمل کرو او دے مطابق زندگی گزارو او رستے تے چلو او طریقے تے چلو جڑی شے کنے نبی روکے او دے کنے روک ونو او رستے تے کرے نہ ونو او رستے کو ترک کر دو اور میں اللہ دی ذات کنے ڈرتے رہو حضور دے غلاموں عاشقاں دی گل ہے عاشق نہ مجمع ہے بھائی جان نے حکم دیتے کوئی ایک دو جملے خواجہ صاحب دے بھی پڑھ چھوڑو حضور دے غلاموں میں پڑھنا چاہنا نبی دا دیوانہ کیا دے تعلق نور تے ہڈیاں مال اسہانال تپایا کپ کپ بکیا اسا کیتے تیرے اتو عشق گلے تھن لایا تن دی ہاتھ من دا سالن کلون سالن دم پایا خواجہ غلام فریدا میں تا ساری تیری دل اجن اتبار نہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان اولیاء حضور دے غلاموں عاشق لوگ بیٹھے ہو ایڈو ایک بیا نبی دا عاشق موجود ہے جڑا یمن دی دھرتی دے بائے کے محمدین دو کر کے روندا بیٹھے حضور دی یاد دے وچ اکھی چو نیر وہدا بیٹھے ایدان تو دی محبتاں دی کیا بات ہے سرکار دے غلاموں سلامت ہو حضور دا دیوانہ کیا بیٹھا دے سرکار دے غلاموں پڑھنا چاہنا استاد قبلہ قاری عبدالرزاق صاحب حضور دے غلاموں تو دی محبتاں دی نظر توجہ ہوئے ہر ساور سکھ گزر میں دے دیوی لگایا کئی ساور وچ روح رب سلطی کھڑے ہر ویلے مصروف ہنین وچھاون وچ وس پوسو اجڑے لوگ اسا چار قدم تر چاور وچ او تر تر دے سفار بھی کوہے سے ساڈا بول لگ سی تیرے آن وچ توجہ حوصلہ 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 حضور دے غلاموں بھائی اسلام صاحب اللہ تورے آنسوں قبول فرماوے عابد بھائی سلامت ہو اللہ سونا رزق دی خیر فرماوے عرض پیا کرے نام سرکار دے غلاموں سچا عاشق رسول ہوئے پکا مومن ہوئے جڑا اللہ رب العالمین دے ذکر دے نال اپنی زبان سرشار رکھے حضور دی محبت دے نال اپنے دل کو زندہ رکھے کیا بات ہے کیا بات ہے دیو پہ کر سکتے زبان تے اللہ دا ذکر ہوئے دل نے جو سونے نبی دا ادب ہو کیا بات ہے دل نے جو سونے نبی دا پیار ہو کیا بات ہے کر سکتے کیا بات ہے دیو پہ حضور دا ایک غلام ہے جن نام ہے حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالی بے شک اللہ سبحان اللہ ای جوان دی عادت ہے جڑے ویلے سویر دی نماز پڑھ کے گھروں ٹرے ہا واپس مسجد جو گلے ہا گھر آوے ہا گلی وچ جو گزرے ہا بلند آواز نال اللہ دا ذکر کرندا ہے اللہ اچھا آج اسامی نماز پڑھ کے مسجد دے وچ ذکر کرو تو لوگ سارے کول پوچھتے ہیں اوے خیر ہے پتہ نہیں یہ کیوں تساں ذکر شروع کیتی بیٹھے وے میں قرآن نہ پڑھ کے دساواں سبحان اللہ سبحان اللہ پنجواں سپارہ پڑھ کے دیکھاں فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ فرمایا جڑے ویلے نماز پڑھ گنو تو وقت اللہ دا ذکر کرو سبحان اللہ یہ جڑا صلی اللہ الہ الا اللہ ذکر کرنے ہیں کلمہ شریف دا تو حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ آپ دی عادت مبارک ہے نماز پڑھ کے جڑے ویلے آمن ہاں تو بلند آواز دے نال رب دا ذکر کرنے ہیں آندے تے کافر لوگ ستے پہ ہاں دے ہوں والے ٹھیک ہے نا جی کیونکہ انہیں دے مذہب وچ نماز کا ہی کہنا توجہ ہے کیا بات تے او جڑے ویلے گزرتے ہن کریں دے ہن اللہ دا ذکر ہنے کو تھی دی ہے تکلیف آج بھی کہیں کہ اوترے کو تکلیف تھی دی ہے جو کہ بڑھڑا بابا سویرے سویرے مسجد دے وچ سپیکر کھول کے نماز واسطے کہیں کو اعلان کرے جا اٹھاوے جا یا کوئی نعت چا پڑھے یا کوئی ذکر اذکار چا کرے تو پیچھے مار کا پانی میں تپے ودے ہونے پتہ نہیں کہیں بیماری تھی گئی ہے سمانی نہیں دے دے سب اللہ اکبر آج کے کر صاحب آج ناراض قریب دیو تھی پہ آج کے آج کا اٹھو خدا دا ذکر پیا تھی دے یا کنائے کو تو ہون قرآن پڑھی دا پیو شبینے کو چڑھ قرآن کنے بھی کوئی چڑھ دے میرے پاک محبوب علیہ السلام دے غلاموں توجہ کرے وہ کریں دے ہن اللہ کا ذکر کافر ہے کہ جوہار سجا انہیں آکیا اے امار اساں تے کو اے نہیں آدے تو ذکر نہ کیتا کر بلکہ اساں تے کو اے آدے ہیں جڑا ایتھوں گزرا کر ہولے ہولے دل وچ ویندی جاتے ذکر کیتا کر جو ساڈی نیند وچ خلا نہ نیتا کر فرمایا ظالمو تساں میں کو میرے رب دے ذکر کنے روکیں دے وے جتنا تساں کچھ کریں دے وے کر گنو میں جان دے سکدا اللہ دا ذکر نہیں چھوڑ سکدا سبحان اللہ سبحان آج اللہ کا سب کیا بات کیا بات امام الانبیاء دی پاک ذات دے غلامو حضرت عمار ابن یاسر اللہ دا ذکر نہیں روکیا اگے کولو زیادہ اگے کولو زیادہ اگے کولو زیادہ گلی وچوں گزر دے بلند آواز نال ذکر کرے دے ول کافر دے جڑے چھوٹے چھوٹے بال ہوندے آ او جو اٹھے ودے ہوے نا حضرت عمار پاک دے او بھی ذکر کو شروع تھی ونجے نا کافر کو یہ تکلیف ہے ایو حال رہ گیا ساری نویں نسل مسلمان ہوئے مسلمانوں پاک نبی دے غلاموں انہاں لوگاں نے مشورہ کیتا آپس دے اندر صلاح کیتا نے عمار کو پکڑو ایکو مارو ایکو کٹو متن رکو نے آؤ سرکار دے غلاموں میٹنگ اے تھئیے فجر کو چڑھ ویلے سویر دی نماز پڑھ کے آندا پیا ہو سی اسا راہ وچ لوک باسوں اسا رستے وچ لوک باسوں جڑے ویلے ایتھوں گزر سی ایکو پکڑ گنسوں پات گنسوں کٹے سو مرے سو تکلیف دے سو ایکو اکسو نبی دا دین چھوڑ اللہ دا ذکر چھوڑ حضرت عمار ابن یاسر عادت دے مطابق بھئی جو سویر دا ٹائم تھا نماز پڑھ کے آدھے پہل اللہ دا ذکر کریں دے آنا بلند آواز دے نال کافر کٹھے تھی معلوم تھیا رستے دوتے کھڑ کے لوگیں دا حق مارنا غریبیں دے ظلم کرنا ایک کافرہ دا شیوائے مسلمان کرے ہی نہیں کر سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مسلمان کرے نہیں کر سکتا حضور دے غلاموں حضرت عمار پاکاں دے پیر کافر جڑے لکے بیٹھے آنا انہیں آگن رستے دیتے کہیں باں نپ کی دیئے کہیں اے بھی باں نپ کی دیئے کہیں کڈو نپ کی دائے کہیں کڈو نپ کی دائے حضور دے غلاموں اللہ دے نبی دا شیر اللہ دے نبی دا دوست نعرہ تکبیر دی صدا بلند پیا کریں دے سرکار دے غلاموں عاشقاں دے اپنے رنگوں دل انہوں اے عاشق جڑا نعرہ تکبیر دی صدا بلند کریں دے وہ بیا ایک عاشق کئی جڑا رنگ دا کالا ہوٹھ موٹے جتنا بھی ظلم تھی دا رہے گے حبش کراون والا جوانا اے جناب نعرے لالا کے یہ کو جادہ وہ سالمو جتنا ظلم کریں دے کر گنا اے چاند توانے حوالے ایمان محمد مصطفیٰ دے حوالے اے عاشق جوان حضور دے غلاموں جڑے بلے وہ ظلم کریں دے حضر بلال کلمہ چھوڑ دے نعرے لاؤن چھوڑ دے اے جوان محمدین دو کر کے حضور دی نگری دو منہ
کر کے یہ کچھ اعلان کریں دے کیا دے ساری عمر دی حق آئی ساری عمر دی حق آئی وہ جگ چھڑ کے سارا حسن نال لئیے ساری عمر دی حق آئی ساری عمر دی عاشقاں دے رنگ دیکھو جڑے والے حضور دی غلامی وچ آئے ہیں جتنا بھی زخمی ہیں جتنا تکلیف ہیں صحابہ کرام علاج کران لگ دے حضرت بلال پاک سرکار ایویں جناب والا اکھی وچ ڈھیر محبت مصطفیٰ دے وچ آ کریں ہنجو وہا کے کیا دے حضور دے غلامو ایو کچھ بیٹھے آ دے اے نبی دے غلامو سن گنو محمدین دو کر کے حضور دی پاک محبت کو سینے وچ پیا کے کیا دے پڑیاں تے سیرب ایک تصور ہے پڑیاں تے سیرب